حضور نے 10 بندیاں تے لعنت فرمائی شراب دے متعلق، جنہیں بڑھایا اودے تے بھی لعنت، جنہیں دکان تے رکھیا اودے تے بھی لعنت۔ حضور نے فرمایا جڑا چک کے لے آیا اودے تے بھی لعنت۔ حضور نے فرمایا جدے واسطے چک کے لے آیا اودے تے بھی لعنت۔ فرمایا جنہیں گلاس وچ پایا اودے تے بھی لعنت، جنہوں نے پکڑایا اودے تے بھی لعنت۔ فرمایا جنہیں بیچیا اودے تے بھی لعنت، جنہیں اودے پیسے کھادے اودے تے بھی لعنت۔ 10 بندے جڑے متعلق ہیں شراب نہ، حضور نے لعنت فرمائی۔ پڑھ یہ حدیث بھی مسلم میں جو میں نہیں پڑھ سکتا۔ یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان، بھی نہیں پڑھ سکتا۔ یہ شیطانی عمل ہے شرابہ پینا تے جوئے کھیلنا، اور تسی ہر گل وچ قوم نو جوئے دلا دیتا۔ دسو اگے کی فرمایا رب العالمین نے؟ انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء۔ نہ شیطان چاہندا امت مسلمہ نو تباہ کر دے جوئے تے شراباں دے ذریعے۔ تسی سمجھ کوئی نہیں، یہ بھی نہیں بیان کر سکتے تسی۔ شراباں دے بارے حضور نے کی فرمایا؟ قیامت والے دن شرابی جڑے زانی عورتاں دی شرمگاہ وچ جڑی پیپ نکلے گی نا، وہ جدوں پوے گی جہنم تے شرابیاں نو پلایا جائے گا۔ انہوں نے فرمایا شراب پینے والا 10 یا 40 دن دے اندر اندر مرے گے تو کافر مرے گا، مسلمان نہیں۔